میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا بنی اسرائیل اندر ایک زانی عورت ہے، ایک بدکارہ عورت ہے، ایویں صحرا دے اندر گزر دی جا رہی ہے اگے سامنے ویکھیا ایک کتے دا چھوٹا جہا بچہ ہے، بھوک پیاس دی وجہ دے نال بھونک رہا ہے، بل بلا رہا ہے، اے دے دل اندر احساس آیا ایک کھوہ دے اتے پہنچ دیے، جا کر کے انہیں اپنا جوتا لٹکایا، جوتے دے اندر جتنا پانی آیا اس کتے دے بچے نو پلان دی رہی، اے دا عمل اللہ نو اینا پسند آیا، اللہ نے پوری زندگی دے گناہاں نو معاف کیتا اور اپنی جنت دا مہمان بنا چھڑیا۔ اللہ نو ایک بھی نیکی پسند آ جائے نا، پاویں زمین تو لے کر کے آسمان تک گناہ ہون، اللہ فرماندے نے اسی اونا ول نہیں دیکھنے اسی بندے دی نیت ول دیکھنے ہن اے بدکارہ عورت ہے، اے دی زندگی گناہاں دے اندر گزر رہی ہے، گناہاں دے اندر سیاہ ہو چکی ہے، لیکن ایک نیکی کیتی ہے، ایک نیکی کرن دی وجہ دے نال اللہ نے سارے گناہاں نو معاف کر چھڑیا، اللہ نے اپنی جنتاں دا مہمان بنایا۔ اس واسطے کائنات دے لوگو کتے بھی کوئی موقع مل جائے، کتے بھی کوئی جناب والا ایسا نیکی دا موقع مل جائے، اس نیکی دے کولوں پیچھے نہ ہویا کرو، اللہ نو اخلاص بڑا پسند ہے، او نیکی پاویں ایک نیکی بھی ہوئے تے اللہ دی رضا او دے اندر شامل حال ہوئے، اللہ دی قسم ایک نیکی تقدیر نو بدل دیا کر دی ہے، ایک نیکی بھی ہوئے لیکن ہوئے خالص اللہ واسطے، اللہ میں تینوں راضی کرنے واسطے، وہ دے اندر ریاکاری نہ ہوئے، وہ دے اندر دکھلاوا نہ ہوئے، صرف اور صرف اللہ رب العالمین راضی کرنے دی خاطر میرے محبوب پیغمبر علیہ السلام جنگ دا ویلا ہے، جنگ دے اندر جناب والا ایک نوجوان آیا، آ کر کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، میں مسلمان ہونا چاہنا ہاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے انہوں کلمہ پڑھایا، اے بندہ مسلمان ہو گیا ہے، جدوں ہی مسلمان ہویا اینے تلوار اٹھائی تے جا کر کے میدان دے اندر اتریا، جا کر کے لڑدیاں اینو کچھ زخم لگ گئے، اے جدو زخم لگے صحابہ دے اندر آیا، صحابہ دے کر کے حیران ہو گئے، کہنے لگے ہاں بھئی تو کدھر، تو تے اسلام دا منکر سی، تو تے اسلام دا منکر سی، اسلام دا انکار کرنے والا سی، تیرا ایتھے کیا کم ہے؟ اے کہنے لگے اوے میں ایمان لے آیا ہاں، میں کلمہ پڑھ لیا ہے، میں پیغمبر تے ایمان لے کر کے آ گیا ہاں، چند دیر گزریے اے اللہ دا پیارا، اللہ نو پیارا ہو جاندہ ہے، فوت ہو جاندہ ہے، شہید ہو گیا، میرے محبوب پیغمبر علیہ السلام نو پتہ چلیا، میرے پیغمبر دے سامنے اے دی لاش نو لے آیا گیا ہے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ نے اس نوجوان نو اپنی جنت دا مہمان بنا چھڑیا، ہج ایک بھی نماز نہیں سی پڑھی، ہج ایک بھی قرآن پاک دی ایت نو نہیں سی پڑھیا، صرف ایمان لے آیا، ایمان لے آیا، ایمان لے آن دے بعد اینے جناب والا جنگ کیتا، لڑائی کیتی، شہید ہو گیا، پتہ چلیا گل مکنی ہے نیت دے اتے، جیسی نیت ہوئے گی ویسی مراد ہوئے گی، جیسا اللہ دے متعلق گمان رکھو گے اللہ ویسا ہی فیصلہ کرے گا۔ ہن ایک دنیا دے اندر بندہ ہے آندا ہوئے میرے لکھاں کروڑاں گناہ ہے، زمین تو لے کر کے آسمان تک گناہ ہے، اللہ نے مینوں تے معافی نہیں کرنا، اللہ مینوں تے بخشے گا ہی نہیں، فرمایا نا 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 لا تقنطوا من رحمت اللہ، اوے میرے بندیا میری رحمت دے کولوں مایوس نہیں ہونا، میں بڑا غفور رحیم ہاں، میں بڑا بخشن والا ہاں، ایک باری میرے در تے آ جا، میں رب تیرے سارے گناہاں نوں معاف کر دیاں گا، اور کل قیامت دا دن کچھ ایسا